صاحب بخاری دامن برکات ملالیہ وبانی محفل برادر اکبر جناب حافظ محمد اللہ رکھا صاحب اور علامہ خدا بخش قیومی صاحب اور علامہ محمد رمضان قادری صاحب اور محمد شریف عطاری صاحب اور ذی وقار حفاظ کرام و معززین و حاضرین دوستو بزرگو اور بھائیو اللہ رب العالمین دی سچی کتاب قرآن مجید فرقان حمید دی سورہ توبہ دی وچوں ایک آیات مبارکہ دی تلاوت کیتی ہے آخری پارے دی وچوں سورہ دوہا سورہ لم نشرح سورہ تین سورۃ الکافرون سورۃ الاخلاص سورۃ الناس اور سورۃ الفاتحہ دی برادر محترم جناب حافظ محمد اللہ رکھا صاحب دے فرمائش حکم دے مطابق میں تسن دوستا کو اللہ دی سچی کتاب وچوں تلاوت سنائی دعا ہے کہ اللہ رب العالمین میری تلاوت کو اپنی بارگاہ وچ قبول فرماویں تہاڈا سننا بھی قبول فرماویں اللہ کریم سارے واسطے بخش دا ذریعہ بناویں عزیزان محترم بغیر تمہید دے کچھ عرض کرنا چاہنا کہ برادر محترم حافظ محمد اللہ رکھا صاحب نے جس طرح میرے نال رابطہ قائم کیتا او آپ جان دین یا میں جان دا یا اللہ ہی دی ذات جان دیا برحال آپ دا خلوص اس ست چک دے اندر تسن دوستاں دی خدمت دے اندر گھن آئے میرا دل چاہن دے کہ میں تو سامنے عشق مصطفیٰ اور صدیق اکبر دی محبت تو سامنے پیش کرا بغیر تمہید دے اور میرے علیہ پاس دیکھ سو میں بڑا حیران ہم کہ برادر محترم جناب نہ تو واقف تے نہیں نقیب محفل صاحب بڑے انداز دے نال او بار بار تو کو التجا پہ کرن دے ان کہ سبحان اللہ کھو اوچی واد نہ سبحان اللہ کھو زور دے سبحان اللہ کھو میں نقیب محفل اس نوجوان دی خدمت وچ عرض کرے صاحب کوئی آدمی ہتھواڑی چاہ کے کم کرے نہ بیٹھا ہوئے نا اے مثال میں کئی مرتبہ دے چکا تے او ہتھواڑی اپنے ہتھاں دے ڈوڈیاں دے لگ پوے انگلی زخمی تھی پوے نو لہ پوے خون وہن لگ ونجے تو نال قبلہ پیر صاحب بیٹھے ہوئے میں آکھاں حضور میں کو دیکھو نا چوٹ لگ پئی ہے نو لہ پے خون وہندا پے تساں اجازت دیو تے میں دھاڑ دھڑ کراں تساں اجازت دیو تے میں اوئی اوئی کراں شور مچاواں میں تو آکو جج بڑے نہ پیاں فیصلہ تسا کرو جے کو چوٹ لگ دیئے او پوچھ کے دھاڑ کریں دے یا خود بخود دھاڑ نکل دیئے خود بخود دھاڑ نکل دیئے نا قسم رب العالمین دی جیسا کو برحق نبی عطا فرمائے جن دے دل دے وچ عشق مصطفیٰ محبت مصطفیٰ چوٹ مرین دیئے نا او مسلمان دے وس وچ نہیں کہ بطری ڈند گھوٹ کے بیٹھ رہے ہو خود بخود سبحان اللہ خود بخود سبحان اللہ دے اکھواون دے نال سبحان اللہ انہا کوئی فائدہ نہیں فائدہ ہوا ہے جو دل دی گرے ہی دی وچوں خود بخود سبحان اللہ نکلے وہ بخشے دا ذریعہ بن سی عزیزان محترم ہن ذرا غور فرماؤ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم علامہ محمد رمضان صاحب میرے پاس رکھ سو امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کار خانہ کائنات دی جن جان جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر اپنے نبوت والے بستر دے آرام فرما ہے اپنے گھر دے اندر مکہ المکرمہ دے اندر مکہ المکرمہ دے اندر اللہ دے محبوب اپنے گھر دے اندر اپنے نبوت والے بستر دے آرام فرماہن اکھو اللہ دا گھر وی مکے وچ سنے محبوب دا گھر وی مکے وچ
اللہ دا گھر وی مکے پاک وچ اور اللہ دے محبوب دا گھر وی اللہ دے گھر رے نبی دے گھر رے فرق کی کوئی کرنا چاہیدا یا نہیں کرنا چاہیدا بھائی گھر دا اوندا ہوندے جیندے بیویاں ہوویں گھر دا اوندا ہوندے جیندی اولاد ہوے گھر دا اوندا ہوندے جیندے شریک ہوویں گھر دا اوندا ہوندے جے کو سمن دی لوڑ ہوے کھاون دی لوڑ ہوے پیون دی لوڑ ہوے اوندی ذات ہے قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اے نا صحیح اللہ ایک ہے اللہ بے نیاز ہے اللہ پاک اما باب دو پاک بیویاں دو پاک خاندان دو پاک کف دو پاک برادری دو پاک اوندی ذات ہے و الہکم الہ واحد ایویں نا صحیح لیکن اللہ دے گھر ہے سونے محبوب دے گھر ہے اللہ فرماندے میرے قران کول تے پوچھو گھر دا میں نے بربڑایا کیندی خاطر ہے قبلہ دل چاندے میں قران سناواں میں دعا مگدا امین آکھسو عرش والا جتنے میرے بھرا تشریف فرمائیں سب دے بچوں قران دا قاری بنا سب دے بچوں کو عالم دین بنا جن دل دی تمنا ہوئے وہ آکھے آمین جنا پوت جنا دل دا ارادہ ہوئے میرا پوت کبوتر اڑاوے جنا دل دا ارادہ ہوئے میرا پوت جنا بھنگ پیوے حفیم پیوے او آمین آکھے او آکھے جنا دل دا ارادہ ہوئے اللہ میرے پتروں قران دا قاری بنا فرمائے أول بيت وضع للناس الذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام گھر دا ذکر ہے پر اگر معنی مفہوم میں چلا ونجا جو عنوان پیش کرنا چاہنا وہ عنوان بے پاس چلا ویسی حضور اپنے گھر دن تشریف فرما ہے تے مکہ دے کافر مشرقین مکہ تلواراں چاہ کے حضور دے گھر دے باہروں گھیرے بنائے پین ایمان والا ذرا سنا رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر اپنے نبوت والے بستر دے آرام فرما ہے کافر لوگ تلواراں چاہ کے تیر چاہ کے میرے پاک نبی دے گھر دے باروں مورچے بنائے پین سنیت دے نال اللہ دے نبی گھر کلو بہرامل اسنا سارے رل کے حملہ کرو مسلمان دے نبی کو شہید کر دو مسلمانوں میں تو نے کلو پوچھنا جن حفاظت کرن والا خود خدا ہوئے اندا کوئی ککھ جتنا بگاڑ سکدا نہیں اللہ یا رسول اللہ رحمت ایمان والوں ذرا غور فرماؤ مکے پاک جو میں تو کو مدینے پاک مفت پوچھے نا کوئی کرائے بھرن دی لوڑ کہنی لیکن چلو صحیح ذرا میرے نال تھوڑا جہاں چلو صحیح ایمان والا ذرا سنو رحمت والے پاک نبی اپنے بستر دے آرام فرما ہے مشرکین مکہ اللہ دی توحید دے منکر سنے نبی دی نبوت دے رسالت دے منکر تلواراں چا کے سنے پاک نبی دے گھر دے باروں مورچے بنا کے بیٹھے کائنات نے فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا جبرائیل تو سدرۃ المنتہا دے بہ کے جنتیاں خوشبو پیاں سنگدا ہے لیکن میرے محبوب دے دشمن میرے محبوب دے گھر دے باروں گراؤ کی کھڑن اللہ دے نبی کو قتل کرن دا پروگرام بنائی کھڑن فرمایا جبرائیل قرآن وی گھن ونج تے رب دا سلام وی گھن ونج ایمان والا سنو اللہ فرمائے جبرائیل قرآن گھنوان کافران نے جتنے منصوبے بڑھائیں سارے دے سارے منصوبے حضور دے سامنے بن کے پیش کر جبرائیل امین آئے روح الامین بارگاہ نبوت دندر حاضر ہو گئے پھر ہم بارگاہ نبوت دندر حاضر ہوئے سوڑے نبی نے فرمایا او جبرائیل اگے دادی کو آنا میں اجا دھرات کوئے آمن دا حال سنو
ہن جبرائیل امین نے فرمایا سونیا میں اپنی مرضی نال نہیں آیا بنیاد دی بھیج مرضی نال آیا ہوں اللہ دا بھیجا ہو آیا بیٹھا میرے جٹ بھرا ذرا غور دے نال سنو اللہ دا قرآن پیش کرنا چاہنا جبرائیل امین نے فرمایا سونیا تیرے خلاف منصوبے بن چکے نے تیرے خلاف پروگرام بن کیا فرمایا وَإِذِي يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ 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 خَيْرُ الْمَاكِرِينَ اللہ فرمائے سونے آؤں ویلے کو یاد کرو جڑے ویلے کافر آدھین اللہ دے نبی کو جلا وطن کر دو کئی ویلے آدھین کے جناب انہ کو جیل دن نہ بند کر دو کئی ویلے آدھین کے قتل کر دو سونے آؤں تو ابے قتل دا پروگرام بڑھ چکے فرمائے اللہ صحیح فرمائے محبوبہ آج اپنا گھر چھوڑو میرا بھی جادت بھی آدھین مکہ تو مدینہ پاک تشریف گھن چلو مکہ تو مدینہ پاک تشریف گھنجلو مسلمانوں اگلا جملہ سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جبرائیل میں تا اپنے گھر وچوں بیر نہیں نکل دا جبرائیل امین نے فرمایا سونے کیوں نہیں نکل دا فرمایا جبرائیل لوگ کافر میں کو نبی نہیں منے دے بر امین ضرور منے دے نبی نہیں منے دے بلکہ صادق الامین منے دے لوگان دیا امانتا میرے کوڑن جب تک میں لوگان دیا امانتا لوگان دے حوالے نہ کرا اس وقت تک میں اپنے گھر وچوں باہر نہیں نکل سکدا خدا دی قسم سنو کیوں حضور فرمائی گالو فرمائے جبرائیل جے کہ لوگان دیا امانتا میں لوگان دے حوالے کیتے بغیر چلا ونیا کافر لوگ قیامت تک میری ایماندار امت کو تانے مرے دے رہے ویسن آسنا آ مسلمانوں توڑا تو وہ نبی آجے سجا امانتیں کھا کے چلا گیا فرمایا میں اپنی امت کو شرمندہ نہیں کرنا چاہتا میں لوگان دیا امانتاں جب تک لوگان دیا حوالے نہ کران میں اپنے گھر وچوں باہر نہیں نکل سکتا اگلا جملہ سنو جناب حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا سونے اللہ کریم نے فیصلہ کر چھوڑے کیا فرمایا سونے اللہ کریم فرمے لوگان دیا امانتاں سونے اول علی دے حوالے کرو پر اللہ دیا امانت سونے صدیق دے حوالے کرو لوگان دیا امانتا علی پاک دے حوالے کرو بر اللہ دیا امانت سن صدیق دے حوالے کرو تیرے اور میرے رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے علی پاک سڑیا اے جن جی میں منا سونا علی جی فرمائے نے اج اللہ دے اللہ دا حکم آگے اج میں مکہ چھوڑے دا پیا کعبہ چھوڑے دا پیا گھر چھوڑے دا پیا اللہ حکم دے بھی میں مکہ تو مدینہ پیا وینا اے میرا سونا علی جی اے امانت فلان دیئے اے امانت فلان دیئے اے امانت فلان دیئے سونے نبی امانت اندسیندے بیٹھے جناب ابو طراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر کرار حسن حسین دے والد خاتون جنت سرداد جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو دیا کھا مبارکہ نیچوں آنسو آگے حضور فرمے میں علی شلک نہیں نہ روے کیوں پیا رونے فرمے نے سونیا این گلو نہیں پیا روندہ کہ باہروں دشمن میں نال کیا بڑھسی اس گلو نہیں پیا روندہ سیا روندہ این گلو پیا تو سندہ گھر وچو در تشریف کی دینے دیو میں علی نبی دی جدائی برداشت نہیں کر سکتا سونے آن میں تواری جدائی برداشت نہیں کر سکتا ذرا محبت نہ درشی پڑھو نرہ تکبیر نرہ رسال نرہ حید علماء اہل سنت سجنوں سنو
جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے جڑے ویلے عرض کیتی سونے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا اے میرا علی میں اللہ دا نبی تے کوئی اجازت دیا دینا لوگان دی آمن تا لوگان دے حوالے کر کے تو مدینے تشریف گھلاوی تو بھی مدینے تشریف گھلاوی اور سن میرے پاک نبی نے علی پاک دی بہا مبارک لو پکڑ کے فرمے نے علی آ میں تے کو اپنے نبوت والے بستر دے آپ سمانا سجنا سنا سنا اج دا ایسا دور ہے نادم دے بستر دے نوکر نہیں سم سکدا ایم پی اے دے بستر دے سمن کو کہیں دی اجازت نہیں ایم این اے دے بستر دے سمن دی کہیں کوئی اجازت نہیں ملک دا گورنر ہے ان دے بستر دے کوئی سم سکدا نہیں ملک دا وزیر اعظم ہے ان تے کوئی سم سکدا نہیں بستر دے اگر ملک دا صدر ہے ان دے بستر دے کوئی سم سکدا نہیں قسم علی دی عظمت قربان منیا سونے پاک نبی نے فرمایا علی آ تو میں محمد دے بستر دے سن سجنو سنو اللہ دے نبی نے اپنے علی کو اپنے رحمت والے بستر دے سمائے حضور نے اپنی مزمل والی چادر رحمت والی چادر علی پاک دیتے فرمائے نے علی میں اللہ دے نبی دی چادر تان کے ذرا سموان علی سائیں نے نبی سائیں دی چادر تان کے دے سوتین میرے نبی نے میں نبوت والے ہاتھ اٹھائیں فرمائے نے اللہ میں اپنا علی تیرے صبر پیا کرے نا جو ہے فرمائے نے اللہ میں اپنا علی تیرے سپرد پیا کرے نا اللہ میرے علی دی حفاظت فرمائے اللہ میرے علی دی حفاظت فرمائے اللہ دا رب کعبہ دی قسم اٹھا اللہ کاشفی رحمت اللہ علیہ دی مار جنبوت نوجا جل چا کے دیکھو اللہ فرمائے جبرائیل آسمانا دے بھائی چارا میں تہاڈا بنائے جبرائیل دے میکائیل فرمائے ایک بیکلو ود ود کے تو کو عمرہ دیتے زمین تے میں اللہ نے نبی دے علی دا بھائی چارا قائم کیتے فرمایا میرا علی میرے نبی دے میرے نبی دی خاطر میرے نبی دی عزت دی خاطر میرے نبی دے واسطے اپنی زندگی دا نذرانہ پیش پیا کریں دے جبرائیل میرے محبوب نے اپنا علی میں اللہ دے سپرد کیتے جبرائیل اینے کرو زمین دے وگے ونجو جبرائیل تو علی دی سران دی کلو بے میکائیل تو میرے علی دے پوان دی کلو بہو ساری رات علی دی ذات دے پہرا دے ہو کیسا علی ہے جنہوں تے جبرائیل امین پہرے بیٹھے دینے کیسا علی ہے یعنی ذات اتے میکائیل علیہ السلام پہرا بیٹھا لین دے خود نہیں آئے خود خالق کائنات نے دے دے رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا نے جبرائیل جی فرمایا میرے سفر دا ساتھی کون ہے مشکل وقت دن دا میرے سفر دا ساتھی کون ہے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے جب اس سوال کیتا تو جبرائیل امین نے عرض کیتے سونے آن اے فیصلہ خالق ہے کائنات نے خود کیتے اللہ کریم نے تو دے تمام غلام مندتے اپنی قدرت والی نظر بھوائیے بر سونے آن تو دے سفر دا کوئی ساتھی بن سکدے تو جناب ابو بکر صدیق بن سکدے ابو بکر صدیق بن سکدے ایمان والو ذرا چلو گاں گاں سفر کرو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک نبی اپنے گھر مبارک وچوں باہر نکل کے اپنی حویلی دے چار دروازے چار اپنی حویلی دے دروازے دے تشریف کی دیاں نے جڑے ویلے حویلی والے پاسے پیاں سجنو اگلا جملہ سنو رحمت والے پاک نبی اپنی حویلی دے دروازے دوتے ہیں آپ اپنا سجا پیر مبارک بے رکھے انہیں ہے قدم اندرے بیا قدم بے رہے دہ دن دہ دشمن دے ہتھاں دن دہ تلوارے تیر چاہتے کھڑے میرے پاک نبی دے گھر دے باروں گراؤ بڑھائی کھڑے او لوگوں سنو جناب امام الانبیاء سرداج الانبیاء فاخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جد جان جناب حضرت محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہوں مقام بے کھڑے ہو کے فرمایا پر میں نے اللہ جے کر گھر کلوں بیر وینا دا دشمن گھر دے اندر پچھا ہٹ دا دا بزدلی ہے اللہ تدے نبی بزدل نہیں ہوں دے لوگوں ساری دنیا جہان دی مخلوق دیا بہادریاں کٹھیاں کرا پر اللہ دے نبی دی بہادری دا کوئی مقابلہ نہیں کر سکتا کوئی مقابلہ نہیں کر سکتا ساری کنات دے اندر تمام انسانیت دے وچوں سب تو بڑا دلیر سب تو بڑا خیرت مند سب تو بڑا خجور اللہ دے نبی ہو دے اللہ دے نبی ہو دے میرے محبوب اتھائیں کھڑ گئے میرے محبوب دی ذات دے وحی نازل ہو گئی پر میں نے سونے ہاں سورہ یاسین پڑھنا تو حدا کم ہے زمین تو خاک چاکے انہ دے مو دے مرنا تو ہڈا کم ہے انہ بیمانہ کو وندہ کر دے بڑا میرا رب العالمین دا کم ہے سنے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے سورہ یاسین دے پہلے رکوع دے چند آیات پڑھیں میں سنا مچا ہولے ہولے آکو چا سبحان اللہ متبل ناوے والی آکو چا ایمان والا ذرا سنو سنے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے دروازے دے کھڑے ہو کے سورہ یاسین دی تلاوت شروع کیتی ہے زمین دی خاک دی مٹھی چاہتی ہے انہیں آپ نے تلاوت فرمائی کیا فرمائی بسم اللہ الرحمن الرحیم المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إلا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون میں خاک مبارک چاہتی ہے ہن ایک جملہ سنو کہ حضور نے نشانہ پڑا کہ مٹی سٹی ہوسی نشانہ پڑا ہوسی حضور نے مٹی سٹ دیتی ہے کوئی بیٹھے دا سر وچ کوئی کھڑے دا سر وچ کوئی دیوار دے پچھوے دا سر وچ کوئی لمبا تھیا پے دا سر وچ سنو علماء کرام نے لکھے سونے پاک نبی نے جڑی خاک مبارک سٹی ہے جیندے جیندے سر دے اندر گئی ہے او سارے کافر میدان بدر وچ قتل تھے میدان بدر دے اندر قتل تھے جیندے جیندے سار دے اندر حضور دی مٹھی مبارک دے وچوں خاک مبارک دے ذرات گن جیندے سار دے اوتے گن او سارے دے سارے اللہ دے نبی دے دشمن میدان بدر دے اندر قتل تھے بھائیو سنو اللہ دے نبی گھر وچوں باہر نکلن کافر رسوا ہوئے اللہ فرمیندے سونے آئے جڑا خاکر تو پیا مرے نے اے تو نہیں مریا وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما فرمی سونے آئے میں رب آپ مارے نہیں جڑا تھوڑا لگن یا ڈھیر لگن میں اللہ پیا مرے نہ مسلمان سنو سنو رحمت والے پاک نبی اپنے گھر تو باہر نکلے ہن کیڑے پاسے روانہ ہوئے مسلمان سنو جناب حضرت عمر پاک کو دیکھو نبی دے دروازے دے دے حضرت عثمان غنی کو دیکھو نبی دے دروازے دے حضرت علی پاک کو دیکھو نبی دے دروازے دے جناب حضرت بلال پاک کو دیکھو نبی دے دروازے دے حضرت سلمان فارسی کو دیکھو نبی دے دروازے دے خالد بن ولید کو دیکھو نبی دے دروازے دے نبی دا ہر صحابی نبی دے دروازے دے بر صدیق تیری عظمت قربان ونجا نبیاں دا نبی صدیق دے دروازے دے سبحان اللہ نبیان دے نبی صدیق دے دروازے دے من دق الباب کون ہے کنڈی دے کھڑکان والا میں انا محمد الرسول اللہ صدیق دوڑ دا ہویا ترپ دا ہویا دروازے دے آئے
فرمائے نے آقا تو سنبارو کیوں کھڑے ہو گیا میں ابو بکر بھی توہانا غلام میری اولاد بھی توہانی غلام سونے میرے گھر دندہ تشریف کھیلنا مسلمانوں میرے رحمت والے پاک نبی صدیق دے گھر تشریف کھیل گئے رحمت والے پاک نبی نے فرمایا فرمائے نے ابو بکر میں تیرے نال کلہیں گل کرنی ہے مسلمانوں جملے دے غور فرمائے سو صدیق نے عرض کی تھی یا رسول اللہ جنہیں میں تو دا مخلص غلامہ میں دا پورا کھڑا بھی تیری ذات واسطے مخلص ہے ایمان والے سنو رحمت والے پاک نبی نے سب دے سامنے فرمایا فرمائے ابو بکر اللہ نے ہجرت دا حکم فرما دیتے رب والو حکم ہو گئے فرمائے ابو بکر تو میرے سفر دا ساتھی ہیں علماء دے پوچھو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو دی اکھا مبارکہ وچوں آنسو آگل فرمائے نے سونا تو سامنے کو اپنی مردی نال گدی میں دیو یا دینی آد اللہ نے فیصلہ فرمائے فرمائے نے صدیق اپنے تیفونی گدی میں دا میرے سفر دا ساتھی اللہ نے تیکو میرے واسطے منتخب فرما چھوڑے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم گھر تو باہر نکلیں علماء کرام لکھے علامہ کاشفی رحمت اللہ نے لکھے حضور نے لکھے تو صدیق دے گھر لوٹ لیں گھا بیٹھا کھا جا حضور نے فرمایا ابو بکر تو اٹھوال دا کہنیا اٹھ ننے لنے دا اے اٹھنیا کیوں موجود ہیں صدیق نے یاد کی تھی یا رسول اللہ ایک موقع دے تُسا ارشاد فرمایا ہاں ابو بکر ایک رات ایسی آسی اللہ دے طرف ہجرت دا حکم تھی سی تیسا کو سواری دیوی ضرورت تھی سی پر میں نے آقا جدن دا میں تُہا دی نبوت والی زبان دوی الفاظ مبارک سنن ہون دو ہاں دو میں دو اخیا خرید کر کے اپنے گھر وچ بد چھوڑن ایک سوچے نا کیڑا ویلا ہوئے میرے محبوب میرے گھر تشریف کے نامے یہ سوال ہے ہون دو ہاں دو میں اپنے گھر دے اندر بدی کھڑا ایمان والا سنو خرگل مقامہ رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرا ابو بکر آزرا میرے نال چل ہم جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر تو باہر نکلے اللہ دے نبی اگو اگو پہ چل دے میرا صدیق پیچھو پیا چل دے مسلمان ادرا غور فرماؤ حضور غار صوب دیتا فرمان دواہن صدیق نبی سید نال پہ چل دے چل دیاں صدیق نے دوڑ ماری ہے حضور دے اگے اگے دوڑ لگے جناب حضرت ابو بکر صدیق میرے پاک نبی دے پیچھے دوڑ لگے کئی ملے سجے دوڑ دیں کئی ملے کھبے دوڑ دیں سوئے نبی نے مسکرا کے فرمایا اے میرا ابو بکر جی یا رسول اللہ فرمائے اگے کیوں دوڑ دیں پیچھے سجے کھبے کیوں دوڑ دیں عرض کی تھی آقا جڑے پاسے دشمن دا خطرہ محسوس تھی دے میں ہوں پاسے دوڑ دا حضور نے فرمایا ابو بکر تیرا کیا خیال ہے میں بچ ونیا تو شہید ہو ونیا ایمان والا سنو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو دیا کھا مبارکہ میں جو آنسو آگے یا رسول اللہ جے کر میں قتل ہو گیا رومن والی میری بیوی سے میں قتل ہو گیا رومن والا میرا بھلا باب سے میں قتل ہو گیا رومن والے میرے بیٹے سن میں قتل ہو گیا رومن والی میرے بیٹیوں سن رومن والا میرا خاندان سے آقا جے کر خدا نہ خواستہ تو سا شہید ہو گیا تو ساری دنیا تباہ و برباد ہو ایمان والا سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اے جملے سن کے حضور خوش ہو گئے اور اگلا جملہ سنو سنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر رازدہ نبوت نے عرض کی تھی یا رسول اللہ میری ایک دل دی تمنا ہے میری آرزو ہے حضور نے فرمایا ابو بکر ویسے تیری کیا آرزو ہے یا رسول اللہ تو ساں پیدل پہ چل دے ہو میں غلام بھی موجود ہوں وہاں تو ساں پیدل چلو گل ٹھان دی نہیں حضور فرمائے میں نے صدیق تو کیا چاہنے فرمایا عرض کی تھی یا رسول اللہ میں چاہنا میں سواری بنا تو ساں سوار بناو میں سواری بنا تو سا سوار بنا سجنو ہن ایو جملہ پیار والا سنو جناب صدیق اکبر زمین پہ بہ گئے رحمت والے پاک نبی صدیق دے موٹھیں دے سوار ہو گئے یہاں کون نبوت صداقت دے سوارے
نبوت صداقت دے سوارے سنے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا جناب لا ایک پیر مبارک صدیق دے سجے مونڈے والے پاسوں دیا کھبے مونڈے والے پاسوں جڑا سواری دی ضرورت ہوے رکاباں دی ضرورت پوندی ہے لگام دی ضرورت پوندی ہے جناب حضرت ابو بکر صدیق نے سنے پاک نبی کو مونڈے مبارک دے چاہتا ہویا ہے میں نے صدیق دے جڑے ہاتھ رکاباں بنیا ہویا ہے میرے پاک نبی دے پیر مبارک صدیق دے ہتھاں دے ہتھیلیاں دے اوتن تے میرے نبی دے نبوت والے ہاتھ ید اللہ کی فوق ایدیہم دے مصداق ہاتھ صدیق دے سر دے اوتن اتو ہاتھ نبی دے تلے سر صدیق دے تلو ہاتھ صدیق دل اتے پیر میرے نبی دہل لوگو سمجھا نہیں لطیف اشارہ الدے نبی نے صدیق دے سر دے ہاتھ رکھ اشارہ فرما چھوڑے فرمایا کہ او لوگو جکر میں نبی دو بعد مقام تو میرے صدیق دا ہے اللہ نے قرآن کریم چی لسٹ دیتی ہے فرمایا پہلا میں اللہ دا انعام نبیاں دی جماعت تے دوجا انعام صدیقاں دی جماعت تے مسلمانوں دعا منگو اللہ میری تلاوت قبول چا فرماوے اللہ تیرے بچہ کو قرآن دا قاری بناوے اللہ تیرے بچہ کو حافظ قرآن بناوے اور میں تیرے کو خیرات منگدا تو سوی میں کو خیرات دو چا یارو سارے مل کے دعا منگو اللہ میرے بچوں کو عالم دین بناوے اللہ میرے بچوں کو بھی حافظ قرآن بناوے آمین آخ فرمایا فاولا والشهداء والصالحين اللہ فرمائے جڑے سونے نبی دی معیت دے اندر کیسے لوگ پہلا انعام میں اللہ دے نبیاں دی جماعت دے دوجا انعام صدیقاں دی جماعت دے تیجا انعام شہیداں دی جماعت دے چوتھا ولیاں دی جماعت دے ایمان والا سنا سنا رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وسلم صدیق دے مونڈے دے سوار او اللہ کا رب کا بڑی قسم جو جناب حضرت ابو بکر صدیق دے مونڈیاں دے دیکھو سوار کون ہے نبی ہے صرف نبی نہیں نبیاں دا نبی ہے اے صدیق وی شان والا اے صدیق دے مونڈیاں دے اوتے اللہ دا نبی سوار ہے ولہی نبی کو دیکھو نبوت دے مونڈیاں دے اوتے حسن حسین سوار ہے حسن حسین سوار ایتھے صدیق نے نبی کو مونڈھن دے چاہتے مدینے وچ نبی نے حسنین کرمین کو مونڈھن دے چاہتے ایک وقت بھی آگیا یارا کعبے دے اندر میرے پاک علی نبی سہی دے مونڈھن دے سوار اے علی وی نبی دے مونڈھن دے سوار تے شان والا حسن حسین وی سونے پاک نبی دے مونڈھن دے سوار تے نبی شان والے ار لوگو جڑے صدیق دے مونڈیاں دے اللہ دا نبی سوار تھے آنکھو اے صدیق بھی شان والا ہے رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کو میرے صدیق نے مونڈیاں دے چاگیدہ صدیق نے نبی کو مونڈیاں دے چاگیدہ ہوں میرا میرے علیہ پاسے غور فرماؤ جلا صدیق نبی کو مونڈیاں دے چاگے ٹرن لگے ایڈو پنجابی دا شہر جو کھڑا ہا پورے جملے دا میں کو نہیں آندے لیکن ذوق پیش کرنا چاہنا پورے جملے دا میں کو نہیں آندے لیکن ذوق پیش کرنا چاہنا جلا صدیق نبی کو مونڈیاں دے چاکے چلے ایڈو پنجابی دا شہر کھڑا صدیق سڑ مریں دے صدیق اپنے آلے پاسے اپنے آلے پاسے متوجہ کریں دے آدھے شانہ وادھے گینی مونڈیاں دے چان والے شانہ وادھے گینی مونڈیاں دے چان والے سمجھو سمجھو صدیق نبی کو مونڈیاں دے چاکے خرامہ خرامہ بیا چل دے ایڈو شہر دا زور
کیا بے شانہ ودھو گے نی موڈیاں دے چان والے آ شانہ ودھو گے نی موڈیاں دے چان والے آ اے ابو بکر صدیق میری سن جی فرمایا شانہ ودھ گے نی موڈیاں دے چان والے آ شانہ ودھ گے نی موڈیاں دے چان والے آ اوہے گھراں دیاں بیبیاں گوایاں نے جتھے تے میرا تاں رل کے نبھایا نے نبی حسین نال لاون والے آ شانہ ودھ گئی موڈیاں دے چان والے آ بیا جا بیالا سیکی دا شہر جو کھڑا صدیق اڈے کیا تے صدیق عمر دی قسمت تو لوگو میں تے لکھواری جنلی بارا تو شان اونا دی کی پوچھ گئے جنیاں نال نبی سائیں تے مزارا دیشت کلو ود مدنی سائیں دا روزا جتھے تے مار موج بہارا پل پل فخرا جتھے پہ پہنچن درود سلامی ہزارا ہن میرا صدیق نبی کو موڈھا دے چاہ کے چلے ذرا غور فرماؤ صدیق غار سعود دی طرف روانہ ہے ایڈو ابو جال سراخی کو نالا کے صدیق دے دروازے دے آئے آ کے کنڈی کھڑکائی ہے اندر دروازے یہ مند قلباب کون دے دستک دے من والا کون کنڈی کھڑکا من والا جواب آیا آنا عمر بن حشام میں عمر بن حشام میں تیرے دروازے دے آیا صدیق دی بیٹی فرمے دی آمن دا حال سوا کیویں آئے آدھے اے حال تیرا ابا کی تھا تیرے ابے دا محبوب کی تھا اللہ دی قسم صدیق دی بیٹی آدھی وہ ظالمہ بلا سجنہ دے کوئی دشمنہ کو پتہ نہیں دے تو جو میں نے کل پوچھنا پہ تیرے ابو صدیق کی تھا ہے تیرے ابو دا محبوب کی تھا ہے تو اللہ دا دشمن ہے اللہ دے نبی دا دشمن ہے میں کی یہ پتہ دسا سکتی ہے کہ اللہ دا محبوب فلا مقام دے اور لوگوں سنو علماء کرام نے لکھے اس ظالم بیمان نے جناب حضرت ابو بکر صدیق دی بیٹی دے ہوتے چہرے دے ہوتے زور دا تھپڑ ماریا صدیق دی کن بیٹی دی کن دی والی توٹ کے زمین تے آ پئی جناب حضرت ابو بکر صدیق دی بیٹی نے کیا جواب دیتا فرمایا اور ظالمہ گال سن تو میرے کو پوچھ دے کہ اللہ دے نبی کس مقام دے ہے اور میرا ابو بکر کس مقام دے ہے میں صدیق دی بیٹی ہاں میں صدیق دا خون ہاں فرمایا زمین ٹکڑے ہو سکدی ہے آسمان ٹکڑے ہو سکدے سورج بے نور ہو کے زمین تے آ سکدے ستارے ٹوٹ ٹوٹ کے زمین تے آ سکدن پہاڑ ریزہ ریزہ ہو کے روئی دی طرح اڑ سکدن قیامت قائم ہو سکدی ہے کائنات درم برم ہو سکدی ہے لیکن میں صدیق دی بیٹی نہ اپنے ابو دا پتہ دسا سکدی ہے نہ اللہ دے نبی دا پتہ دسا سکدی ہے یا رسول اللہ یا جشن عید میلاد النبی علماء اہل سنت گل سمجھ آئی یا گئی آئی اگلا جملہ اے مسئلے نہیں کچھ فرمائش ہیں مدد سمجھو پتہ نہیں کیا لکھی بیٹھے ہو سن پہلی پرچی بھی فرمائش ہے اے پرچی بھی فرمائش ہے اگلا جملہ سنو سراخی کو نال لا کے چلے پیرا ڈیندے وینن اگھا من کے روک گن اگھا من کے روک گن سراخی پیا دے سنگال سنو معاملہ بھی تھی گے کیا تھی گے پچھو دا کھرے ڈو ہن پیرے ڈو بندیاں دے لیکن ایتھے ہیک تھی گے ہیک بندہ کہنی ابو جال پیا دے سراخی آتے کو پتہ کہنی ابو بکر نبی دا اتنا عاشق ہے اپنے نبی کو ٹردا سہ نہ سکیا اسی اپنے یار کو موڑھے دے چاگی دا وسس اپنے یار کو موڑھے دے چاگی دا وسس اے دا ابو جال کافر کافر دا سردار منی کھڑے کلمہ پڑھن والا نہ مننے اندے حیف نہیں دوتے بر یارا سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صدیق دے مونڈھن دے سوارن صدیق دے مونڈھن دے سوارن اللہ دے نبی صدیق دے مونڈھن دے سوارن صدیق چلے چل دیاں چل دیاں غار سار دے دروازے دے پہنچن رات دا ٹائم ادرا سان جرا صدیق اکبر غار سار دے دروازے دے گن صدیق زمین تے بہ گئے اللہ دے نبی صدیق دے مونڈھن دے تلے لے
ہیں صدیق اکبر نے عرض کی تو میرا سونا جے کا تو سائیں اجازت دے تا اے غار اے حشرات دا گھر کیڑے مکوڑن دا گھر سو سونیا تو سامنے کوئی اجازت دے ہو میں پہلے ای غار دے اندر داخل ہونا میں دی صفائی کرے سا ایندا معائنہ کرے سا مطلب کوئی موذی جانور تا کو تکلیف نہ پہنچاوے حضور نے فرمایا صدیق چل اندر داخل ہو صدیق اندر داخل ہو گئے غار دی صفائی کیتی ہے غار دی صفائی کرن دیا ہویا آپ دٹھا کے سوراخ صدیق تے ہو سکدے متن سوراخ دن نہ کوئی مونے جانور ہو لے جناب حضرت ابو بکر صدیق نے سونے پاک نبی دی محبت دے اندر اپنی چادر مبارک لہا کے پھڑنا شروع کر دتی چادر پھڑیں دے آنن چادر پھاڑ پھاڑ کے سوراخ بند کریں دے آنن چادر مک گئی ہے لیکن ہے کچھ سوراخ باقی رہ گئے اور اگلا جملہ سنو صدیق نے کیا کیتا اس سوراخ دے تے اپنے صداقت والی جڑا پیڑی مبارک اپنے پیر مبارک دی کھری مبارک چڑی تے جھولی بنائی عرض کیتی آقا تشریف گھن لاؤ ہائے آقا تشریف گھن لاؤ سونے تشریف گھن لاؤ ودوہا دے چہرے والا ولیل دیاں زرفان والا مازا غلبہ سردیاں کھا والا لا تو حرک بھی لسان کلتا دل بھی دلبا والا وما ینتق عن الہوا ان ہوا الا وحی یوحا بمصداق زبان والا ورفانا لکا ذکر اکد مکان والا جد اللہ فوق ادم اتھا والا اللہ نشرح لک صد رکھ دے سینے والا یا ایوہ المدسر دے لباس والا یا ایوہ المزمل دی چادر والا او میاں سنو لعمرو کا ان لہم لفی سکرتی ہی میاں مہون دی جوانی والا ولیکن رسول اللہ و خاتم النبیین دی ختم نبوت والا آخر زمان نبی اندر تشکر تشریف گھن گے مقصود کے نات نبی اندر تشریف گھن گے سجنو سنو سنو مقصود کائنات آک بیٹھا کون میرا نبی درہ سنو مقصود کائنات نبی میرے نبی نے فرمایا میرے غلاموں کٹھے تھی آؤ اج میں تو کو او حال سناوا جو میرے اللہ نے حال سنائے جیا کا ضرور سناؤ حضور نے فرمایا سنو میرے متعلق رب نے فرمایا لولا کلمہ خلقت الشمس والقمر سنیا جے کر میں اللہ تو کو دنیا دے نہ بھیجیں دا نہ سورج کو بڑھانا ہاں چاندر کو بنا ماہا لولا گلما خلق تل جنت والنار سونے آنجے کرم میں اللہ تو کو دنیا دے نہ بھیجن دا نہ جنت کو بنا ماہا نہ جہنم کو بنا ماہا لولا گلما خلق تل ارض والسما سونے آنجے کرم میں اللہ تو کو دنیا دے نہ بھیجن دا نہ زمین کو بنا ماہا دے نہ آسمان کو بنا ماہا اگلا جملہ سنو فرمایا لولا گلما ازہار تو ربو بھی آتا سونے آنجے کر میں اللہ تو کو دنیا دے میں بھیجیں دا اپنی ربوبیت اظہار نہ کریں دا معلوم ہو گیا جے کر تیرے اور میرے پاک نبی اس دنیا دے تشریف نہ گھنا دے نہ زمین ہوں دیا نہ آسمان ہوں دے نہ سورج ہوں دا نہ چندر ہوں دا نہ ستارے ہوں دے نہ نوری ہوں دے نہ ناری ہوں دے کائنات دا وجود نہ ہویا سجنا سات چک دے رہن والے غیور مسلمانوں سنو میرا عقیدہ ہے میں اپنے عقیدہ دے اظہار کرام چکر میرے پاک نبی دنیا دے تشریف نہ گھنا دے نہ صدیق ہوندہ نہ صداقت ہوندی نہ فاروق ہوندہ نہ عدالت ہوندی نہ عثمان ہوندہ نہ سخاوت ہوندی نہ علی ہوندہ نہ شجاعت ہوندی نہ فاطمہ ہوندی نہ عصمت ہوندی نہ حسن ہوندہ نہ ریادت ہوندی نہ حسین ہوندہ نہ شہادت ہوندی نہ صحابی ہوندہ نہ صحابیت ہوندی نہ تابی ہوندہ نہ تابیت ہوندی نہ اتاد ہوندہ نہ اتادیت ہوندی نہ قطب ہوندہ نہ قطبیت ہوندی نہ غوث ہوندہ نہ غوثیت ہوندی نہ عبدال ہوندہ نہ عبدالیت ہوندی نہ ولی ہوندہ نہ ولایت ہوندی نہ امام ہوندہ نہ امامت ہوندی نہ فصیح ہوندہ نہ فصاحت ہوندی نہ بلیغ ہوندہ نہ بلاغت ہوندی نہ خطیب ہوندہ نہ خطابت ہوندی نہ شریف ہوندہ نہ شرافت ہوندی نہ وکیل ہوندہ نہ وکالت ہوندی نہ امین ہوندہ نہ امانت ہوندی نہ ذہین ہوندہ نہ ذہانت ہوندی نہ سعید ہوندہ نہ سعادت ہوندی نہ قاری ہوندہ نہ قرات ہوندی
یا دھرتی ہوندی نہ آسمان ہوندا جا پیدا نہ عرش والا مہمان ہوندا اے شمس و قمر کہکشان کدی آپ رب رحمان زہر ہوندا میں نے آقا اندر تشریف گھناؤ آقا اندر تشریف گھناؤ میرا محبوب غار سور دے اندر تشریف گھن گے جھولی صدیق دیے سر امام الانبیاء دا ہے جھولی عائشہ صدیقہ دے والد دیے اور سر خاتون جنت دے ابے دا ہے جھولی صداقت والی سر نبوت والا مسلمانوں چہرہ نبوت والا دنگا صداقت والی رحمت والے پاک نبی صدیق پاک دی جھولی مبارک دے اندر سر مبارک رکھ کے دے آرام پہ فرمین علماء نے لکھے سنا نبی صدیق دی جھولی دے اندر ایویں سونا لگدا ایویں جتدا جویں رحل تے قرآن سونا لگ دے جویں رحل تے قرآن سونا لگ دے سجنا حضرت توجہ فرما گل مقاماں رحمت والے پاک نبی نبی صدیق دی جھولی دے اندر ان صدیق دی جھولی دے اندر خالق کائنات نے اپنی قدرت کاملہ کو زہر فرمایا بے نیاد رب نے غار سور دے دروازے دوتے فوراً درخت پیدا کر چھوڑیا اتنا بڑا درخت ہو گیا پورے غار سور دے دروازے دے سامنے پھیل گیا اللہ نے کبوتراں کو حکم لیتا انہاں نے گھونسلہ ہی بنا لیتا تے انڈے بھی آ گئے اڑو اللہ نے مکڑی کو حکم دیتا انہیں غار سور دے دروازے دے جالا تن چھوڑیا لوگوں سنا سنا سنے پاک نبی صدیق دی جھولی دے اندر مر ناگ نے ڈنگ مارے پھر ناگ نے ڈنگ مارے زہر نے اثر کیتے صدیق دے وجود دے اثر ہے صدیق کو تکلیف ہوئی جناب حضرت ابو بکر صدیق دے اکھاں مبارکاں وچوں آنسو ہیں لوگوں دنیا جہان دے مولوی رومن آنسو زمین دے امیر غریب رومن آنسو زمین دے برجل صدیق نے آنسو زمین دے نہیں گئے نبی دے چہرے دے اتے گئے آکو چہرہ بھی پاک ہے پاک نہیں بلکہ پاک گر رہے صدیق بھی پاک ہے صدیق نے آنسویں پاک ہیں میرے محبوب نے فرمایا ابو بکر کیوں پیا رونے عرض کیتی آقا این گلو پیا رونا ناگ نے ڈنگ مارے سونیاں تکلیف زیادہ ہو گئی ہے حضور فرمائے ابو بکر جے کن ڈنگاں نال موجود ہے دم اللہ دا نبی بھی دا موجود ہے حضور نے کیا کیتا حضور نے اپنی نبوت والی لحاب مبارک چاہتی ہے صدیق دی ایڑی دے لائیے میرے نبی دا غلام جناب حضرت ابو بکر صدیق فرمین دے حضور دے لحاب دے لگن دی دیر آئی بر شفا دے آمن دی دیر نہ آئی لوگوں سنا سنا او میاں ملا دی لحاب پانی دن نہ ونج پاوے کوئی پانی پیون کی تے تیار نہیں سالن دن نہ ونج پاوے کوئی کھامن کی تے تیار نہیں اللہ دی قسم من نبی دی اے او لوا مبارک ہے علی پاک دی دکھ دی آنکھ دے لگے تو شفا مل ونجے حضرت قدادہ پاک دی نکلی آنکھ دے لگے تو آنکھ جوڑے ونجے صحابے رسول تے ترٹے ہوئے بازو دے لگے ترٹایا بازو دروس تھے ونجے اے میرا نبی دا لوا کڑوے کھووے تے ونجے تو کڑوا کھووی مٹھا ہو ونجے جناب حضرت جابر دے کھانے دن نہ ونج پوے جابر دے کھانے کو 1400 صحابہ کھانن وال بھی مکان وچ نہ آوے کیوں ہے ای گالو فرمایا او میں رحمت نبی جو ہیں حضور نے فرمایا ابو بکر اج دشمن میدا ہے پہرا تے صدیق دا ہے ابو بکر دشمن میں نبی دا ہے پہرا تے صدیق دا ہے ابو بکر ایک وقت سی گھر میدا سی دشمن تے صدیق دا سی پہرا میں محمد ہوں پہرا میں اللہ دے نبی دا ہو سی اے جیاں پہرا دے سان کہ قیامت تک کوئی توڑ ہی نہ سکسی
رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم غار ثور دے اندر دشمن کھرا چا کے غار ثور دے دروازے دے صدیق پاک نے تلے جاتی پا کے دیکھا دشمنوں دے پیر نظر پے آنن دشمن دی آوازاں پیا نظر آنن صدیق جناب اللہ اللہ دے نبی دا غم کھاواں لگے ہے میرے محبوب دے دشمن آ گئے اللہ دے نبی دے دشمن آ گئے سونے پاک نبی نے فرمایا ابو بکر کیوں پیا مرشان تھی نے میرا غم نہ کھا رب میرے وی نال تے رب تیرے وی نال اللہ دی قسم حضور دا فرماواں اللہ نے قران بنا چھوڑے غار ثور کو قران بنائے صدیق دی صحابیت کو قران بنائے حضور دی معیت دے اندر تو اللہ نے قران بنائے سنو کیا فرمایا الا فرق فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار يقول لصاحبه لا تحزن إلا الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین عزیزان محترم باقی حضرات جانے اور نقیب محفل جانے میرے بھی ایک سفر دا ساتھی ہے تو سا اجازت دیو دا دو منٹ گھڑی دا مطابق نعت پڑھے چا اچھا میرے سنو عاشق رسول اللہ نے تو اکو حضور دے ذکر واسطے چونگی دے کچھ او لوگ بھی ہو سن پتہ نہیں کس کس کیفیت دے اندر حسین کوئی وی سی آر پیا دہدا ہوسی کوئی فلم پیا دہدا ہوسی کوئی کس کہیں گناہ وچ کوئی کہیں گناہ وچ مصروف حسین کوئی اللہ دا بندہ تسبیح پڑھدا بیٹھا سی کوئی قران وی پڑھدا بیٹھا سی لیکن تواڈے تے خدا دی رحمت آئی ہے اللہ تو کو گھر چھڑوا کے بستر چھڑوا کے اپنے نبی دے ذکر سنن واسطے تو کو تیار کر کے دے تو میرے سفر دے ساتھی ہے دو منٹ نعت پڑھسی میں دیکھنا چاہنا کہ تساں اللہ دے حبیب دا جڑا گمی آئے اللہ دے حبیب دا جو تعریف کرن والا سنا خائے تساں دی عزت کیویں کرن دو تساں دی خدمت کیویں کرن دو میں دیکھنا چاہنا اللہ تو کچھ جزائے خیر عطا فرمائے اٹھ بھائی بسم اللہ الرحمن الرحیم صلوا علی الحبیب بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علی یا حبیب اللہ بلغ اللولا بکمال کشف میں لج پالاں
Fire.